جبریل فرماتے نے نکل کے جڑے ویلے میں تریا جنت دی سیر پیا کرنا وا فرماتے نے میں اج کر کے جنت دی ایک نکر وچ ویکھیا وے جبریل فرماتے نے میں کی ویکھیا وے ایک براق جڑا سکا جہا براق انہیں اپنا چہرہ جڑا وے اپنی گردن چکائی ہوئی ہے لتاں دے وچ چہرہ لیا ہویا وے منہ تھلے وے جبریل فرماتے جڑے ویلے میں اودے قریب گیا وا میں جا کے انہوں ہلایا وے انہیں انج کر کے میرے وال ویکھیا وے تے جبریل فرماندے نے روندا کیا میں تیریاں اکھاں دے وچ آنسو نے کیا پیا رونا وے براق بول کے آندا وے آندا روواں نہ تے کی کراں اگے کیا رونا میں جبریل نے انی گل کیتی براق بول کے آندا میں تینوں کی دساں اے عشق دیاں لگیاں رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا زیب الاندرود بپڑی الصلاة مل کے پڑھیے الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ وصحابکہ یا محبوب اللہ محبنا پڑھیے الصلاة یا للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شب اسرا کے دولا مل جا و مأوا جنابی احمدی مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم
آبدی پاک بر گئے عالیہ دے اندر ہدیہ نظرانہ گلدستہ درود و سلام پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ سابقہ خطبہ جمعۃ المبارک دے معراج شریف دی حوالے دے نال سفر معراج دے ابتدائی حالات انہاں دے اتے گفتگو کیتی گئی اور آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر جس مقام تو اپنی گفتگو دا اختتام کیتا گیا دوبارہ پھر اتھو اسی شروع کریں گے۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ قرآن مجید فرقان حمید دی جڑی آیا کریمہ پڑھی اللہ نے فرمایا کہ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ پاک او ذات کہ جس نے اپنے بندے نو سیر کرائی رات دے چھوٹے جے حصے دے اندر مسجد حرام تو مسجد اقصی تک۔ حضرات گرامی اس آیہ کریمہ تی مکمل گفتگو میں کر چکے ہیں، میں زیادہ وضاحت اندر نہیں جاواں گا۔ جس مقام سے گفتگو دا اختتام کی تشروع کرنے ہیں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت ابن حشام اس دے اندر محمد بن اسحاق فرماندے نے کہ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھ کے آپ دی گھر دے اندر موجود نے، حضور نے سرکار نے اپنی مزمل والی چادر لئی تے نبی پاک لیٹ گئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جس وقت لیٹے یاد رکھنا اس لیٹنے دے اندر بھی فرق سے میرے دوستو۔ حضور علیہ السلام اپنی امت دی گناہاں نو ویکھیا، اپنی امت دی گناہاں دے اندر جنہ دے وچ لت پت امت ہے انہاں نو ویکھیا حضور پریشان نے دکھی نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک لئی اکھاں دے اتے لئی نبی پاک لیٹ گئے۔ اللہ دی قدرت نے دیکھیا، مالک نے دیکھیا اپنے محبوب نو، جبریل نو حکم دیتا کہ جبریل ذرا جلدی کر، عرض کیتی یا اللہ خیر ہوئے۔ فرمایا محبوب دکھی ہے، محبوب نو عرشاں دے بلانا ہے، جلدی کر جنت سجا دے، دوزخ بجا دے، سارے فرشتیاں نو آکھو چلو ذرا استقبال واسطے میرے نبی دی سواری آ رہی ہے، اور سارے نبیوں نو آکھو اپنی اپنی قبراں دے وچوں باہر نکل کے مسجد اقصی دے اندر چلے جان، میرا نبی آ رہا ہے۔ فرشتیاں دے وچ حال چل مچ گئی۔ جبریل نو جدوں ادھر جاندیاں ویکھیا، کدے ادھر جاندیاں ویکھیا تو جبریل نو فرشتیاں نے پوچھیا کہ خیر تے ہے کتے قیامت نہیں آون والی؟ نوجوانوں یاد رکھیا جی، جبریل نے کہا قیامت نہیں آون والی، رب دا ماہی لگا رہا ہے، رب دا ماہی لگا رہا ہے۔ تو فرشتیاں نے عرض کی تھی جبریل کتنی دیر واسطے، کتنی صدیاں تے سالاں واسطے محمد عربی آ رہے ہیں؟ تو اللہ تے کلو پوچھا گیا تو مالک نے کہا جبریل گل لے بھی میرا محبوب کو صدیاں تے راتاں واسطے کوئی سالاں واسطے نہیں آ رہا، پر میں رات دے چھوٹے جے حصے واسطے محبوب میرا آ رہا وے۔ فرشتیاں نے آکھیا یا اللہ صدیاں گزر گئیاں نے، محمد دی اڈیق کردے ہیں، یا اللہ اس تھوڑے جے حصے دے وچ ساڈا گزارا کیویں ہوئے گا؟ نوجوانوں اللہ نے آکھیا گل لے وے، فرشتیوں مینوں دسو رات کون لے کے آندا ہے؟ یا اللہ تسی لے کے آندے ہو۔ دن کون لے کے آندا ہے؟ یا اللہ تسی لے کے آندے ہو۔ فرمایا جدوں دن تے رات میں لے کے آنا وا، فرمایا فرشتیو ایک باری محبوب نو سدرا دے تو ٹپ لین دیو، پھر ویکھیا جی نہ رات مکن دیواں گے نہ ماہی نو واپس جان دیواں گے۔ عرض کی یا اللہ 18,000 سال دا سفر، فرمایا کوئی گل نہیں، ایک رات میں 18,000 سال دی نہ بنا دیواں تے مینوں بھی رب کنے آکھنا وے۔ نوجوانوں اس مقام تے میں اپنی بات نو چھوڑیا سی، اگے لے کے چلنا چاہنے، ایک بار ہاتھ چوک کے محبت نہ بولو سبحان اللہ۔ اللہ تمہانو سلامت رکھے، انجنی ڈٹ کے محبت نہ سینے دا زور لا کے دو میں ہاتھ اچھا کر کے محبت نہ بولو سبحان اللہ۔
حضور معراج تے تشریف لے کے جا رہے نے. سنو نوجوانوں بڑی مفصل گفتگو سماعت فرمائی تے عاشق بول کے کی آندا ہے. عاشق بول کے آندا ہے اج ماغی میرا عرشاں تے معراج مناونے چلنے آئے. اج ماغی میرا عرشاں تے معراج مناونے چلنے آئے. پڑھیے اج ماغی میرا عرشاں تے معراج مناونے چلنے آئے. اس ستی ہوئی امت دی قسمت نو جگاونے چلنے آئے. جبریل امین جلدی دے نال جنت سجا دیتی، دوزخ بجا دیتی، تیاریاں شروع ہو گئیاں. میرے دوستو تو جبریل نے مالک دی بارگاہ دے وچ عرض کیتی یا اللہ گل لے وے تیرا محبوب عرشاں دا لاڑا بن کے آ رہا ہے. ہولا بولو گے تو میں بھی ہولا بولاں گا، اچھی بولو گے تو میں بھی پھر بولاں گا. ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. تیرا ماہی آ رہا ہے. یاد رکھنا میرے دوستو آج کسی نے آنا ہوئے نا بندے نے کچھ خاص مخصوص مہمان نے تے گھر دی صفائی ہو جاندی ہے، چادراں چینج ہو جاندی تے کدے کدے انج ہوئے نا اور دولہا ہے تے دولہا تے ہر شے چینج کروا دیں. پھلاں دیاں پتیاں رستے دے اندر، بیڈ بھی نواں، مکان بھی نواں، سواری بھی نوی تے جڑے نال براتی ہے وہ بھی جڑے کدے کدے مل دے سن اج وہ بھی شامل ہوئے نے. یہ ساریاں تیاریاں ہوندیاں تے کدے کدے تانوں پتہ دروازے تے دستک ہوئے تے پوچھیا جاندا. پتہ کی پوچھیا جاندا ہے؟ دروازے دے تے دستک ہوئے تے پوچھیا جاندا کون ہے؟ آواز آندی میں فلاں بندہ ہاں. تے کی جواب دیتا جاندا ہے؟ انہوں ذرا بٹھاؤ تے ملنے علیحدہ کمرے دے وچ. تے کدے کدے انج ہوندا کہ دروازے تے دستک ہوئے تے پوچھیا جاندا بچہ جائے نا دروازے تے پوچھیا جاندا کون؟ وہ کہندا کہ میں تیرے ابو دا بیلی آیا فلاں. وہ بچہ اندر آئے تے باپ نوں دا ابا جی تہاڈا بیلی آیا فلاں. اچھا تے باپ کدے کدے اندر انہوں کہے گھر کوئی نہیں ابو. کدے کدے انج دی بھی اسی انج دے بھی معاملات ہو جاندے نے. تو بچہ انج جا کے اندر ابو گھر ہے کوئی نہیں تے ابو صاحب اندر لیٹے نے. اے باپ اپنے پتر نو جھوٹ سکھا رہے ہیں. تو میرے دوستو کدے کدے انج بھی ہوندا ہے تے کدے کدے انج ہوندا دروازے تے دستک ہوئے نا تے بندہ ویندا وے کون ہے؟ وہ آندا جی میں. تے گھر والے مالک آندے نے یار دروازے تے دستک دے رہے ہیں تو تے اپنا گھر ہے بغیر تو دستک تو اندر آ جا. تے کدے کدے پھر انج بھی ہوندا دروازے تے دستک ہوئے نا تے کوئی آ جائے نا انج دا تسی آ گئے حضور گستاخی معاف تے تسی سانوں دس تے سواری بھیج سکدے ہیں اسی انتظامات کروا دیندے دس تے صحیح. تے ادھر تیاریاں ہو رہی ہیں ادھر رب دا ماہی آ رہا ہے. محبوب اسی فرمایا جبریل نے کیا کہ جبریل نے بول کے کہا یا اللہ تیرا محبوب ایڈا سونا ہے تے سواری بھی سونی ہونی چاہیے دیئے. فرمایا جا جنت دے اندر چلا جا 40,000 براق میں اتے سجا کے رکھے نے. کتنے؟ بولو بولو کتنے؟ 40,000 براق سجا کے رکھے نے. انہاں وچوں جیڑا تینوں پسند لگدا ہے نا چنگا لگدا ہے اونوں لے جا. جبریل فرماندے نے میں جنت دے اندر گیا میں جنت دے وچ گیا تے ود سو ود براق جس نو ویکھا شوخیاں پیا ماردا ہے اپنے حسن دا چرچا پیا کردا ہے.
کھورے میں پسند آ جاواں، کھورے میں پسند آ جاواں۔ جبریل فرماندے نے براق برق دے وچوں نکلے تے مانا بجلی، اے جویں ویکھو نا اے تہاڈی جڑی دنیا دی بجلی ہے نوجوانو، اے ایتھے بٹن ہوئے نا واپٹا والے تسی دیکھ لو، او بٹن دباندے نے پورے مریض کے بجلی بن تے جدوں بٹن تھلے کرنا نا انہاں تے اتنی جلدی دے نال بجلی ساری اوپن ہو جاندی ہے۔ تے میرے نبی نے فرمایا کہ براق جتھوں تک او دی نظر جاندی سی اتھوں تک او دا پہلا قدم جاندا سی۔ انجنی ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ، انجنی ڈٹ کے بولو سبحان اللہ۔ جبریل فرماتے نے نکل کے جڑے ویلے میں تریا جنت دی سیر پیا کرنا وا، فرماتے نے میں اج کر کے جنت دی ایک نکر وچ ویکھیا وے۔ جبریل فرماتے نے میں کی ویکھیا وے، ایک براق جڑا سکا جہا براق انہیں اپنا چہرہ جیڑا وے اپنی گردن چکائی ہوئی ہے، لتاں دے وچ چہرہ لیا ہویا وے، منہ تھلے وے۔ جبریل فرماندے جڑے ویلے میں اودے قریب گیا وا، میں جا کے انہوں ہلایا وے، انہیں انج کر کے میرے وال ویکھیا وے تے جبریل فرماندے نے روندا کیا میں تیریاں اکھاں دے وچ آنسو نے کیا پیا رونا وے؟ براق بول کے آندا وے آندا روانا تے کی کراں اگے کیا رونا میں؟ جبریل نے انی گل کیتی، براق بول کے آندا وے میں تینوں کی دساں اے عشق دیاں لگیاں اے عشق دیاں لگیاں نے۔ جبریل فرماندے نے تینوں پتا وے محمد عربی آ رہے نے، کملی والا تشریف لا کے آ رہے وے تے جبریل نے جڑے ویلے اینی گل کیتی براق بول کے آندا وے مینوں بھی پتا وے۔ جبریل نے آکھیا پھر رونا کیا وے؟ نوجوانوں توجہ کرے آجے، جبریل نے آکھیا تینوں محمد دے آمن دی خوشی کوئی نہیں تے براق دیاں چیخاں نکل گئیاں، رو کے آندا وے نانا مینوں بڑی خوشی ہے، مینوں محمد دے آمن دی بڑی خوشی ہے، میں انہاں دے وچوں کوئی نہیں جڑے محمد دے ملادی کوئی نہیں، میں تے آپ ملادی ہاں۔ جبریل نے آکھیا پھر رونا کیا میں؟ براق بول کے آندا وے او ہس دے میں رونا وا، او ہس دے میں رونا وا، بس فرق نام ہے کوئی ہس کے یار مناندا وے کوئی رو کے منا لیندا۔ فرمایا فرق انہاں میں او ہس دے نے تے میں رونا نہیں۔ سر نہ ہلاؤ، زبان ہلا کے بولو سبحان اللہ۔ انج بولیا کرو میں تانوں بلانا نہ پے، مینوں پتہ لگے واقعی تسی سنن بیٹھے ہو، ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ۔ کوئی ہس کے یار منا لیندا تے کوئی رو کے یار منا لیندا۔ اساں کئی بھیس وٹائے تیرے ملن لے۔ توجہ ہے؟ شیخ سعدی فرماندے نے جد تک بچہ نہ روے تے ماں دودھ نہیں دیندی۔ اپنے گھراں دے وچ ویکھ لو بچہ روندا رہندا تے کئی بندے تھک جاندے نے خدا دا بھلیے لوگ کے خوف کر لے نو دے لے کچھ کھان پین نو ہے۔ شیخ سعدی فرماندے نے بچہ جد تک روے نہ تے اونی دیر تک ماں دودھ نہیں دیندی۔ فرماندے نے تم بھی کدے کدے رو لیا کر رب دی بارگاہ دے وچ جے کچھ اودی مالک دی بارگاہ دے وچوں رہنا ہی ہے۔ تے جبریل نے کر پوچھیا تو روندا پیا میں تینوں کنی دیر گزر گئی ہے؟ توجہ ہے؟ انہاں کہا جی حساب لا کے دسا مینوں 40,000 سال گزر گئے نے۔ کنے؟ 40,000 سال مینوں گزر گئے نے محمد دی اڈیک دے وچ روندے ہیں۔ نوجوانوں یار کنی کو تانگ ہوئے گی، خدا دی قسم 40,000 محمد دے عشق دے وچ کورے میں قبول ہو جاواں۔ عشق لگا نا نبی پاک دے نال تے 40,000 سال دا عرصہ گزر گیا۔ تے نوجوانوں اس اڈیک دا رنگ میں پیش کراں، توجہ ہے؟ نہیں محبت نہ بولو سبحان اللہ۔ میاں صاحب فرماتے نے ہتھوں باتی
انج نہیں، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ حدوں باتی جدائی گزیری، حدوں باتی جدائی گزری، یار نہیں مکھی بکھایا، مولا میرا مولا میرا یار مل لئی، اج ویلا کیوں نہیں آیا، آبیاں بھی چر نہ لاوی، جان تیرے تو باری، تو میں جانی ایمان دلے دا، خود بن میں کسی کا۔ جبریل نے جڑے ویلے او دی رنگت نو ویکھیا، او دے رومن نو ویکھیا، او دے جسم نو ویکھیا، آکھے یا اللہ میں کنوں لے کے جمع؟ اللہ نے فرمایا کہ جیڑا تینوں پسند ہے، جیڑا ایتھے بیٹھے ہو تو بولو سبحان اللہ۔ اچھا کئی بندے بیٹھے ہوندے نے محفل دے وچ ہی، لیکن گردش کتے اور کردے ہوندے نے، جدو بندہ محفل دے وچ ایتھے پھر جمعہ نا ایک کڑی دے اوتے سانوں نیکیاں ملنی ہیں، توجہ کریا کرو نوجوانوں۔ تے جبریل نے جدو عرض کیتی یا اللہ میں کنوں لے کے جا؟ فرمایا اسے نو لے جا۔ کنوں لے جا؟ اس نو لے جا۔ یا اللہ اینو لے جا، اتے سونا ہی کوئی نہیں، اتے سونا ہی کوئی نہیں۔ اچھا یا اللہ ای دی رنگت بالکل پیلا رنگ ہویا پیا، کمزور ہویا، تے تیرا تے محبوب بڑا سونا ہے نا۔ عشق لگ جاوے تے پھر تینے چیزاں بندے دے اندر آ جاندی ہیں، رنگ زرد، آہ سرد، چشمے تر۔ اگر یہ تین چیزاں بندے دے وچ آ جان تو وہ عشق والا ہے، وہ دی صحت بھی کمزور ہوندی ہے، وہ دا رنگ بھی بدل جاندا ہے، حسن بھی ختم ہو جاندا ہے۔ نوجوانوں میں دسنا چاہنا یاد رکھیا جی، صوفیہ فرماندے نے کہ العشق النار، عشق جڑا ہوندا ہے اے محبوب دے ماں سوا ہر شے نو ساڑ کے رکھ دیتا ہے۔ اے آگے توجہ ہے؟ نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ۔ اے آگے اے تو ساں کدے ویکھیا ہوئے گا کہ اے درخت ہوندا بار، میں تے اپنی اکھاں نال ویکھیا بھی ہے نا، درخت تے کدے کدے ایک بوٹی ہوندی ہے والاں والی، وہ جس درخت تے آ جانتی ہے اس درخت دا ستیہ ناس کر کے رکھ دیا، اس نو پھلن پھلن نہیں دیندی۔ اب او میں پڑھنے انہوں کھرے اشاقہ یا عشق آکھیا جاندہ اس بوٹی نو، پنساریاں دے کولو مل جاندی ہے، وہ بوٹی درخت تے آ جائے نا تے انہوں سکا کے رکھ دیندی ہے۔ ایویں بندے نو عشق لگ جائے تے بندہ سک جاندہ ہے، کچھ سک جاندے کچھ مک جاندے، وانگ کانے آندے۔ توجہ ہے؟ نہیں بولے، ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ۔ اسی طرح جدو بندے نے عشق لگ دے تے عشق دی آگے آ جاندی ہے نا تے نوجوانوں پھر ہر شے ختم کر کے رکھ دیندی ہے۔ بابا بلے شاہ دی روح توڑ پی، آپ کی فرماتے نے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ۔ آپ فرماتے نے اگ تے عشقی تو میں کو برابر تے عشق دا نام بدرا اگ بلتے اے ساڑے کانے عشق ساڑے تنا میرا
जावे पानी दसो इश्क दा तारो केड़ा बुल्ले शाह उथे कुछ नहीं सजीदा जिथे इश्क ने ला लिया तेरा इश्क भी इंजी नौजवानों जदों उस बुराक नूं मुहम्मद नाल इश्क लगा ना तवज्जो है कदे कदे तुसां वेख्या होए कदे सर्दियां दे विच बंदे कदे कदे लकड़ियां बालदे ने साडे पिंडां दे विच ते वेख्या मैं ਉਹ ਜਦੋਂ ਸੁੱਕੀ ਲੱਕੜੀ ਬਾਲੀ ਜਾਂਦੇ ਨਾਲ ਗਿੱਲੀ ਰੱਖੋ ਨਾ ਤੇ ਕਦੇ ਕਦੇ ਗਿੱਲੀ ਸੁੱਕੀ ਦੇ ਨਾਲ ਬਲਦੀ ਹੋਏ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਪਿੱਛੋਂ ਧੂਆਂ ਵੀ ਨਿਕਲਦਾ ਤੇ ਕਦੇ ਕਦੇ ਪਾਣੀ ਵੀ ਸਿਮਦਾ ਇੰਜ ਹੀ ਹੈ ਨਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਹੈ ਜਿੱਥੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਤੇ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਸਾਸੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇੱਥੇ ਬਣਦਾ ਇੱਥੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਵੈਸੇ ਵੀ ਕਹਿਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਤੇ ਜਿੱਥੇ ਚੋਖਾ ਹੱਕ ਵਗਦਾ ਅਸੀਂ ਉੱਥੇ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਮੱਬਾ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਪਾਣੀ ਹਲਕਾ ਹਲਕਾ ਉਹ ਗਿੱਲੀ ਹੈ ਤੇ ਸੁੱਕੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਸੜ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਸੁੱਕੀ ਲੱਕੜੀ ਟੁੱਟ ਵੀ ਛੇਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਗਿੱਲੀ ਨੂੰ ਤੋੜੋ ਤੇ ਲਿਫ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਇਸ਼ਕ ਦੇ ਵਿੱਚ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਮਹਬੂਬ ਦੇ ਤਾਬੇ ਹੋਣਾ ਪੈਂਦਾ ਲਿਫਣਾ ਪੈਂਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਹਾਂ ਤੇ ਜੇ ਬੰਦਾ ਆਕੜ ਜਾਏ ਤੇ ਬੰਦਾ ਆਕੜੀ ਚੀਜ਼ ਤੇ ਲੱਕੜੀ ਹੋਏ ਤੇ ਛੇਤੀ ਸੜ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਇਸ਼ਕ ਦੇ ਵਿੱਚ ਨੌਜਵਾਨੋਂ ਆਕੜ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਇਸ਼ਕ ਦੇ ਵਿੱਚ ਲਿਫ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਆਓ ਨੌਜਵਾਨੋਂ जिस वक्त जबरील ने इंज करके वेख्या ना ते उन्होंने इंज करके थापड़ी दी उठ तेनू मुहम्मद ने कबूल कर लिया मैं किताबां दे विच पढ़िया उन्हें इंज करके जो अपना सिर चुकिया ना सिर चुकिया उन्हें इंज करके अपने आप नू छड्डिया ना जबरील फरमांदे ने मैं पूरी जन्नत दे विच वेख्या ओदे वर्गा सोना ही कोई नहीं उस वक्त वर्गा हसीन ही कोई नहीं क्योंकि रब ने आख्या सी कि जबरील असा कोई हुसन के तू लैन जाना असी आप हुसन वाले हाँ जे जुलैखा नू हुसन मिल सकता है तो फिर इनू भी मिल सकता है मैं अपनी बात नू उधर नहीं लैके जावांगा वक्त मिलिया फिर यूसुफ अलैहिस्सलाम दी सीरत भी पढ़ी जाएगी हाथ चुके मुहब्बत नाल बोलो सुभान अल्लाह जबरील फरमाते ने मैं इंज करके उहदे नाल जेड़े वेले तुरिया ना ते मैं ना उस दियां वागां पकड़ लियां ते जदों वागां पकड़नियां ने ते आवाज़ आई तू उत्ते बह जा आख्या नहीं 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 मैं ते अज मुहम्मद लागी बन के जाना है ना अज मैं उत्ते नहीं बावांगा जबरील फरमाते ने मैं लैके जदों इंज करके तुरिया ना ते जबरील फरमाते ने मेरे नाल 70,000 फरिश्ते फरमाते ने मीकाइल दे नाल 70,000 फरिश्ते इसराफील दे नाल 70,000 फरिश्ते फरिश्तियां दी जमात तवज्जो है ये आ रही है जदों आई ना फरिश्तियां दी जमात नौजवानों ते नबी पाक इंज करके हुजूर आराम पे फरमा रहे ने तवज्जो है यार बंदे ने जाना होए किते ते बंदा राती नींदर नहीं पैंदी है ते सरकार सुते नहीं पर उम्मत दा दुख उम्मत दे अमाल वेखे कमली लई होई है एक हुंदा कलीम ते एक हुंदा हबीब फर्क पता की है कलीम वो होंदा कि जड़ा कोहे तूर ते जाके आखे मालिक मैं तेरा जलवा वेखना चाहना तेरा बंदा नहीं तू नहीं वेख सकदा कलीम वो होंदा कि जड़ा तुर के जावे अड्डियां चुक के आखे ते हबीब वो होंदा है कि जड़ा सौ जाए ते आखे जे वेखना होया ते फिर आपे जगा के ले अजे भी नहीं बोले उच्चा बोलो सुभान अल्लाह फिर मैनू कहना पेगा कुर्बे मूसा और कुर्बे मोहम्मदी और कुर्बे मूसा और कुर्बे मोहम्मदी और पढ़िए कुर्बे मूसा और कुर्बे मोहम्मदी और कुर्बे मूसा और कुर्बे मोहम्मदी और
عرش معلا اور گئے پڑھیے طور سینا اور گئے عرش معلا اور گئے طور اور میرا چکے قصہ سے ہوتا ہے آیا طور اور میرا چکے قصہ سے ہوتا ہے آیا اپنا جانا اور ان کا بھلانا اور گئے اپنا جانا ناگار گئے پڑھو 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 اپنا جانا ان کا بھلانا جبریل امین آپ فرماندے نے میں جدو محمد دے بوے تے گیا نا تو جبریل پتہ کیا نے جبریل آندے نے یا اللہ کنڈی کھڑکاواں پتہ نہیں کیوں نہیں تسی بولو دے ہاتھ چوکے بولو سبحان اللہ سنو جبریل نے کہا یا اللہ کنڈی کھڑکاواں آکھیا نہیں آکھیا بولو بولو آکھیا سارے بولو آکھیا جنہوں رب نے طاقت دیتی بولے دوجہ چپ رہے آکھیا نہیں عرض کیتی یا اللہ کیوں آکھیا جدو کسے دے بڑے بندے دے بوے تے کوئی جائے نا بندہ تے دروازے تے جدو دستک دینی پیندی ہے پہلے پوچھیا جاندہ ہے اجازت لینی پیندی ہے اجازت لینی پیندی ہے آکھیا نہیں کنڈی نہیں کھڑکانی یہ تے میرے محبوب دبو ہے کیوں محبوب آرام پہ فرما رہے ہیں کنڈی نہیں کھڑکانی یا اللہ فرمائے آواز دے نہیں آواز نہیں دینی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی آواز اچھی ہو جائے زندگی دے سارے عمل ضائع ہو جاندے ہیں اللہ سارے نو مدینے لے جائے میرے نبی دے روزے ہوتے لکھے ہوئی اے آئے محمد دی بار گئے تھے اچھی آواز نہیں کرنی تے جے نبی دی آواز تو آواز اچھی نہیں کرنی بڑی تگڑی گستاخی ہے تے جڑا کہ ماں اللہ نکلے کفر نباشد محمد وڈے پائی دی طرح اس بندے نو پھر اپنے دماغ دا علاج کروانا چاہیے میرا نبی بے مثل تے بے مثالے نہ محمد ورگا ہے نہ محمد ورگا سی تے نہ ہی محمد ورگا کوئی ہوئے گا توجہ ہے تو بولو سبحان اللہ جبریل آئے آکھے یا اللہ نہ اچھی بولنا ہے نہ آواز کرنی ہے نہ بلانا ہے تے پھر میں کی کرنا اللہ نے کہنجے کر جلدی دے نال نہ تو چھت تے آ جا جی میں آ گیا چھت تے واہ مہانی تیرے مقدرہ تو قربان جاما وہ مہانی جس دے ویڑے دے اندر عرشان دا دولہ بھی ہے تے فرشتیاں دی جماعت بھی تے فرشتے آگے تے عرض کے دی اللہ ہونے کی کرنا فرمایا ہونے انج کر کنڈی نہیں کھڑکانی رولا بھی نہیں پانا سوراخ مار کی کر ملا معین الدین کاشفی فرماتے نے اللہ نے کہا سوراخ مار سوراخ ماریا یا اللہ کتھے مارا فرمایا اتھے ماری جتھے میرے محبوب دا مکھ ہوئے ابھی کہنا کدے کدے سویرے پتر اٹھے نا تے ماں نے پتر دا متھا چون تے باپ بھی لاڈیاں کر دے نال اولاد دے نال ہیں اٹھ میرے بیٹا سکول دا ٹائم ہو گیا کدے بھی ہے کہ اٹھ میرے پتر نماز دا ٹائم ہو گیا اے میں یاد رکھے میں سچی کہہ رہا نہیں میرے دوستو ٹھیک ہے وہ بھی ہونا چاہیے لیکن اے پہلے وے اٹھ میرے پتر نماز پڑھتے جا کے قرآن دی تلاوت کر دنیا دیاں ڈگریاں تھے رہ جان گیاں قبر دے وچ حسین دے نانے دی دتی ہوئی ڈگری کم آئے گی
नौजवानों तवज्जो करिया जे आखिया नहीं सुराख मार उत्थे कि जिथे मेरे महबूब दा मुख होवे जिवें दुनियादार बीबी ते बाप कहंदा ना सुबह सुबह उठ के अपने पुत्र दा मुख चुम के आंदा मैं तेरे ते कुर्बान जावां जमाना वार देवां रब कहंदा उत्थे मारी सुराख जिथे मेरे महबूब दा मुख होवे जदों तू सुराख मारेगा ते मेरा महबूब मैनूं नजर आएगा ते जदों हुजूर उठणगे ना ते मैं आखांगा वाह कमली वाले आ दो जहान दियां सारियां सरदारियां तेरे कदमां ते कुर्बान कर दवा है तू किड्डा सोहना पिया लगना वे नौजवानों तवज्जो करिया जे मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर आराम पर फरमाते पे ने ते जबरील ने इंज करके जो सुराख मारिया ना ते फिर मैंने इत्थों कहना पेगा तवज्जो है ते मैं बोलो सुभान अल्लाह ते फिर इंज करके जेड़े वेले जबरील ने सुराख मारिया ते मेरे करीम आका दा मुख नजर आया मुहम्मद दियां दावां नजर आईया मैनू कहना पेगा तेरी है किसी कदर प्यारी अदाएं यार सारे पढ़ो अपने अपने पुत्रा ते औलादा ना प्यार कर दे मुहब्बत दे नाल मिल के पढ़िए तेरी है किसी कदर प्यारी अदाएं या रसूल अल्लाह तेरी है किसी कदर प्यारी अदाएं या रसूल अल्लाह तेरी है किसी कदर प्यारी अदाएं या रसूल अल्लाह खुदा करता खुद तेरी सनाए या रसूल अल्लाह खुदा करता खुद तेरी सनाए या जबरील ने जिस वक्त जबरील ने सुराख मारिया कदे कदे ड्रिल मशीन दे नाल सुराख मारो किड्डा को सुराख हुंदा मेरे दोस्तों तवज्जो करिया जे एडा वड्डा जबरील हदीस पाक दे विच आउंदा कि जबरील दे 600 पर एक छोटा पर खोले सारी कायनात ओदे पैर दे थल्ले आ जाए एडा वड्डा जबरील एडे छोटे सुराख दे विचों किवें गुजर गया मुफस्सिरीन फरमांदे ने जबरील नूं पुछया तू ते एडा वड्डा में एक छोटा पर खोले सारी कायनात तेरे पर दे थल्ले आ जांदी है ते एडा वड्डा हो के तो छोटे जो सुराख दे विचों किवें गुजर गया ते जबरील कहंदे मैं ते जबरील बन के नहीं सा आया मैं ते मुहम्मद दा गुलाम बन के आया सा मैं ते अपनी हस्ती मिटा के आया सा ते फिर जो बंदा अपनी हस्ती मिटांदा ना फिर बंदा ओ नहीं रहिंदा नौजवानों तवज्जो करे जे ते जिस वक्त जबरील फरमाते ने मैं अंदर गया ते इंज करके हुजूर आराम पे फरमा रहे ने हुण नक्शा पे बयान करने लगा तवज्जो है तो मैं बोलो सुभान अल्लाह अल्लाह सलाम रखे डट के बोलो सुभान अल्लाह नौजवानों जबरील फरमाते ने मैं ना इंज करके अंदर फिर गया तो मैं जाके आख्या या अल्लाह हुण की करना फरमाया इंज कर जबरील जल्दी दे नाल मेरे महबूब के कदमां वाले पासे आ जा मुल्ला मोइनुद्दीन काशफी फरमाते ने जबरील तुरे तुरे हुजूर के कदमां वाले पासे आए ते आख्या या अल्लाह हुण की करा ते आख्या गल ए वे हुण करना ए वे तेरे लब ने कफूर दे ते मुहम्मद दे कदम ने नूर दे जिदा कीदा बोलेगा सुभान अल्लाह इंजनी हाथ चुक के मुहब्बत न बोलो सुभान अल्लाह तेरे लब दे ने लब जड़े ने कफूर दे ने मुहम्मद दे कदम नूर दे ने कफूर ठंडा हुंदा है जरा लब अपने मुहम्मद दियां तलियां दे उत्ते रख कदमां दे उत्ते रख जिस वक्त जबरील ने इंज करके नौजवानों अपने लब मुहम्मद दे कदमां दे उत्ते रखे ना ते कमली वाले नु ठंडक पहुंची हुजूर उठे ते मेरे नबी फरमाते ने कौन है ते जबरील ने हाथ जोड़ कर की जी मैं गुलाम आया आखिया जबरील किधर आया तो जबरील ने की आखिया अर्ज की जबरील तलियां चुम के चलो या करब दा पयामा गया अर्ज की जबरील
تلیاں چمکے چلایا کرب دا پیام آ گیا ہے سواری لئی براقا گیا ہے اے بانگا پھڑن لئی غلام کملی والے چلیے رب دا پیغام آ گیا ہن سواری توری توجہ ہے میرے نبی دے سر دے تاج رکھیا گیا دستار رکھی گئی نوجوانوں او دستار جڑی فرشتیاں نے جنت دے وچ بن کے رکھی ہوئی ہے ہر روز اس دستار دے اتے درود پڑھیا جاندا غالباً 7 لاکھ اس سال پہلے یا اس تو بھی زیادہ کم و بیش وہ دستار رکھی گئی تے درود پڑھیا جاندہ حضور نو دولہ بنایا گیا توجہ ہے تے ایک بار ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ وہ رات ساڑھے کو آ رہی ہے اس رات نو ذکر و اذکار بھی کیتا جائے اور محبت دے نال سرکار دی آمن جامن دی خوشی دے اندر کیونکہ میرے نبی دا پیغام جا کے اللہ دی بارگاہ دے وچ میرے دوستو جڑا نبی پاک تحفہ لے کے آئے نا وہ تحفہ بھی کمال انشاءاللہ اس تحفے دا ذکر اگلے جمعے دے اندر کیتا جائے گا لیکن وہ رات کیسی ہے وہ رات انج دی رات ہے منو کہنا پے گا اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا مل کے سارے پڑھو اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا گاڑا بچی رومن اوے والے نو مہمان بنایا جانا حضور دولہ بنے سواری توری سواری موڑ بیت المقدس دے اندر اس سفر انشاءاللہ اگلے جمعے اتھو ہی ذکر کیتا جائے گا اللہ کلیم سانو سب نو حضور دا عشق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین